سیدہ زہرا پاک دا دنیا تو رخصت ہونے دا ویلا آیا نا کہ تو رسول اللہ نے دنیا تو ظاہری پردہ فرمایا تو سیدہ نو اپنے بابا نال اتنا محبت سی، اتنا پیار سی کہ سیدہ دن رات حضور دے غم دے اندر روندیاں اکھاں وچوں، کیونکہ تیاں نو باپ نال پیار ہوندا ہے۔ میں پہلا عرض کیتی ہے تیاں نو باپ دے نال محبت ہوندی ہے، کیونکہ باپ نال تے دنیا دا میلہ ہوندا ہے، ماما دے نال تے پیکے ہوندے نے۔ تے میاں صاحب فرماندے نے ماں مرے ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مر کنڈ خالی باپ مرے تے محمد بخشا مڑ کون کرے رکھوالے۔ سیدہ دن رات حضور دی یاد دے اندر روندیاں۔ ایک رات ایسی آئی کہ سرکار مدینہ نے سیدہ زہرا پاک کو اپنی زیارت عطا فرمائی۔ جدو پاک سین نے اپنے بابا دی زیارت کی تھی نا، سرکار فرماندے نے زہرا تیرے تے میرے ملاقات دیاں گھڑیاں قریب آ گئیاں، تیرے تے میری ملاقات دا ویلا قریب آ گیا ہے۔ تے سیدہ نے ننے ننے شہزادے دنیا تے چھوڑن، حسن پاک ورگے، حسین پاک ورگے، سیدہ زینب پاک ورگے گرامی قدر احباب مولا علی مرتضی شیر خدا اور رب دی قسم ہے اے زہرا دا جگرہ ہے کہ جن دے پترہ نے 72 قربان کروا کے دین نو بچا چھڑے ہے۔ اے علی دا جگرہ ہے کائنات دے اندر، اے علی دے جگرہ ہے۔ اے نہیں کہ سیدہ نو پتہ نہیں سی کربلا دے اندر ساڑھے حسین نے شہید ہو جانا ہے۔ جدو تیرے تے میرے امام دی ولادت ہوئی نا امام حسین پاک دی، تے جبریل آپ دی شہادت دی خبر بھی نال ہی لے کے رسول اللہ دے کول آیا، شہادت دی خبر بھی نال ہی لے کے آیا ہے۔ اور سیدہ زہرا پاک نے جنہ پتر دا کربلا والا میدان صاف کیتا ہے، سیدہ نے روڑ کربلا دے میدان تو اٹھائے نے۔ سید جان دے سن لیکن کوئی تاریخ دی ایسی کتاب بکھا دے وے، کوئی ایسا حوالہ بکھا دے وے کہ علی نے آکھیا ہوئے پتر سارے لے کے کربلا نہ جائیں، جیڑا بھی جائے گا شہید ہو جائے گا۔ سیدہ زہرا پاک نے فرمایا ہوئے نہیں، آپ نے یہی فرمایا حسین رب دی رضا تے راضی رمی، حسین رب دی رضا تے راضی رمی۔ تے پھر حسین رب دی رضا تے انج راضی رہا ہے کہ نانے دے کندیاں تے سوار ہویا ہے۔ رسول اللہ نے 70 تے 2 72 تسبیحاں سبحان ربی الاعلیٰ دیاں پڑھ دتیاں نے۔ تے جبریل نے آکے سونیا اودوں تک سر نہ چاہیں جنی دیر حسین کندیاں تو تھلے نہ اتر جائے، ہاں جنی دیر حسین کندیاں تو نیچے نہ اتر جائے۔ مینوں ایک گل دی سمجھ نہیں آئی، اج کوئی کہے کو ملا کہے لو جی نماز اندر خیال آ جائے تو نماز ٹوٹ جاندی ہے، نماز اندر اللہ دا خیال کرنا چاہیے ہے۔ میں کہ سجنا چل رسول اللہ دے دروازے دے تیرا تے میرا نبی ایک تسبیح پڑھدا ہے سبحان ربی الاعلیٰ، نال ہی حضور نو خیال آوندا ہے حسین ڈگ نہ جائے۔ نماز کیندی ہے؟ نماز کس دی ہے تے خیال کیندا ہے؟ حسین دا ہے۔ نماز اللہ دی ہے، خیال حسین دا ہے کہ حسین گر نہ جائے۔ کوئی مینوں مخائے تے صحیح نبی دی نماز ٹوٹی ہے؟ خیال جو حسین دا نماز اندر ہے، نماز اللہ دی خیال حسین دا، کیا نبی دی نماز ٹوٹی ہے؟ نہیں، میرے نبی جان دے نے میرا حسین باغ نبوت کا پھول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے، خون رسول ہے، اس میں جان ہے خون سارا فیض ہے
میرے سخی حسین دا تو گرامی قدر احباب پیغام میسج یہ ہے کہ اللہ تعالیٰ جنہاں نو بیٹیاں عطا فرمائیاں نے سانو انہاں دی صحیح پرورش کرنے دی توفیق عطا فرمائے، انہاں دا فرض دا حق ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ اور گرامی قدر احباب بیٹیاں ویڑے وچ ہون تے پریشان نہ ہویا کرو، انہاں دی شادی کیویں کران گے، سامان کیویں بناواں گے، کرو رخصت کیویں کران گے، جن نے عطا کیتیاں نے انتظام بھی اللہ آپ کر دینا، انہیں انتظام دا ذمہ بھی لیا ہویا ہے، لیکن بیٹیاں دی پرورش اچھی کریا کرو۔ میں تنوں یہ نہیں کہندا کہ بیٹیاں نوں یونیورسٹیاں دے اندر بھیجو، کالجاں دے اندر بھیجو، سکولاں وچ اچھی پڑھائی کراؤ، نہیں، بیٹی نوں قرآن دا قاری اور قرآن دی حافظہ بناؤ، بیٹی نوں دین سکھاؤ تاکہ بیٹی نوں پتہ چلے۔ تسی ویکھدے ہو اج ہسپتالاں دے اندر جاؤ، جنیاں بھی ڈاکٹر نے کسے دے سر تے دوپٹہ ہویا ہے او چنیاں گلے وچ پا کے بیٹھیاں نے کہ دین سانوں اے سکھاندا ہے۔ ہاں کالجاں یونیورسٹیاں دے اندر چلے جاؤ، لیکچرار لیڈیز عورتاں یہ لیکچرار نے گلیاں دے اندر دوپٹے نے، بازاراں وچ وڈے شہراں وچ ٹر جو سڑکاں تے ٹریاں پھر دیاں، کیا اے رسول اللہ دا دین ہے؟ پھر تو اسی نام دے مسلمان ہاں نا، لیکن اگر اسی اپنی انہی بچیاں نو قرآن ترجمے دے نال پڑھائیے تے ساڈی بیٹی اپنی سہیلی نو دسن والی بنے، خبردار سر تو چنی نہ لائیں، قرآن نے سختی نال منع کیتا ہے، خبردار بے پردہ ہو کے گھر تو باہر نہ جائیں۔ اور پھر پردے دی مثال میں بار بار کی دیاں، سیدہ زہرا پاک دے سر انور دا اقوال ننگا ہو گیا تو سورج طلوع نہ ہویا، ہاں کی پردے دی مثال دیاں، سورج طلوع نہ ہویا تو سجنوں اس زہرا دے نقش قدم تے جدو اسی بیٹیاں نو چلاواں گے نا، جدو انہاں نو درس دیاں گے، اپنی بیٹیاں نو زہرا پاک دی سیرت پڑھاواں گے کہ پڑھو سیرت سیدہ فاطمہ الزہرا دی، سیدہ دی سیرت نو تے پڑھو۔ اج تک کسے نے سیدہ زہرا دا چہرہ نہیں دیکھیا، کسے دی نظر سیدہ دے چہرے تے نہیں پئی، ذرا سیرت پڑھو سیدہ دی، تے جدو ساڈیاں تیاں زہرا پاک دی سیرت پڑھن گیاں نا، پھر ساڈیاں بیٹیاں گلیاں وچ دوپٹے پان والیاں نہیں بلکہ با پردہ بن جان گیاں، عقیدت والیاں بن جان گیاں، اور رب کعبہ دی قسمیں پھر ساڈیاں تیاں تے رب دا رسول بھی راضی ہوے گا، زہرا پاک دی بھی کرم نوازی ہو جائے گی۔ تو اس لئی اج تو اسی یہ مشن لے کے اٹھاں گے، میں یہ بار بار عرض کردا ہوں، اج تو اسی اپنا ذہن بنا کے اٹھاں گے کہ اسی اپنے گھراں دے اندر قرآن دی تلاوت کثرت دے نال کران گے۔ دیکھو وہ گھر کیسا گھر ہے، اج بھی صبح میں اپنی مسجد اندر درس دے رہا تھا کہ جدو فجر دی نماز دا وقت ہوندا ہے نا تے اللہ دی رحمت دے فرشتے آوندے نے، تے جدو ویندن نا بھی آ گھر دے تے سارے جی ستے نے، او پیچھے مڑ جاندے نے، یا اللہ کیڑے ویڑے ٹور دیتا ہے، ہاں میں بڑی ذمہ داری نال بات کر رہا، یا اللہ کیڑے ویڑے ٹور چھڑے آئی، انہاں نو تیری رحمت دی لوڑ ہی کوئی نہیں۔ تے جدو فجر دا ویلا ہوے نا، گھر والے نے اٹھ کے وضو کیتا ہوئے، مصلے وچھائے ہون تے سر سجدے دے اندر ہوئے تے فرشتیاں نے واہ مولا صدقے جاواں تیرے بندے تے تیریاں بندیاں تے ہیں نا مولا، اسی بعد وچ آئے ہاں، ساڈے آن تو پہلے ہی تیرا ذکر پہ کر دے، اور پھر اللہ دا کرم ہو جاندا ہے۔ پھر دوسری بات فرمایا کہ دنیا رزق دے پیچھے نسدی ہے، آج میری کیوں ہو گئی، کسے طریقے بھی جائز یا ناجائز طریقے پیسہ کٹھا ہو جائے، مال کٹھا ہو جائے، دنیا نس رہی ہے، ایک دوسرے نو مار رہی ہے، قتل و غارت ہو رہی ہے، ایک دوسرے دے گل میں چاک کیتے جا رہے ہیں، کیوں کہ کسے طریقے بھی پیسہ آ جائے، پاویں حلال آوے پاویں حرام آوے، دنیا دی روٹین بن گئی ہے نا۔ لیکن رسول اللہ نے فرمایا جیڑا بندہ فجر لے اٹھ کے نماز پڑھ کے قرآن پڑھدا ہے نا، انہوں رزق دے پیچھے نسن دی لوڑ نہیں پیندی، رزق ان دے پیچھے ٹردا ہے، رزق انہوں تلاش کردا ہے۔ اے میری گلاں نوٹ کر لو، اج میں کچھ تانوں اصلاح دی بات دے جاواں، ہو سکتا ہے کسے دے دل اندر گل اتر جائے تو میں گناہگار دی بخشش دا بھی ذریعہ بن جائے، میں سیاکار دی بخشش دا بھی ذریعہ بن جائے۔ فجر والے ستے نہ رہیا کرو، ساڈیاں روٹیناں کنے، اور رب دی عزت دی قسم ہے بچہ گواہ ہے کیونکہ پنڈ دا ہے، رات 2-2 3-3 4-4 بجے محفلاں تو واپس گھر جائیدا ہے، 3-3 4-4 بجے محفلاں تو گھر واپس جائیدا ہے، فجر دی نماز پڑھن تو بغیر اکھ نہیں لگدی، جنہ بھی جگراتا ہے ربیع الاول شریف گزریا دن رات جاگے ہیں، لیکن یہ نہیں آکھیا ہوں 3 بجے گھر آ گئے ہیں تو چلو سویرے محفل تے جانا 2 گھنٹے سو لینے ہیں، فجر دی نماز پڑھ کے سو گئے ہیں، فجر پڑھن تو بغیر نہیں ستے۔ اور ایک بندے دی روٹین بن جاندی، صرف میری بات ہی نہیں، تسی 3 دن لگاتار فجر دی نماز وقت تے اٹھو، چوتھے دن تو موبائل تے الارم نہیں لگانا پوے گا، تو آڑی اکھ آپ ہی کھل جائے گی، نماز تے بندہ اتنا پیار کر دی آپ ہی اٹھا لیں دی ہے، اٹھ بیلیا کل جو اللہ دی بارگاہ وچ گیا سا تے اج بھی آ جا ٹائم ہو گیا ہے۔ لیکن جڑے لوگ سورج چڑھ جاندا تے ستے رہندے نے،
تے پھر اسی میں پیر ہاں نا، میں نقطہ دے دیا، بعض لوگ آندے شاہ جی تسی یہ گل کیوں نہیں کردے؟ میں بالکل دلیری دے نال کرنا، دوپہر تک ستیا رہنا ہے، بعد وچ آکھنا یہ ساڈے کولوں لڑائی نہیں مکدی، بڑا مال لے ہونے برکت کوئی نہیں، ماواں دھیاں دی لڑائی نہیں جی مکدی، یا پیو پتراں دی لڑائی نہیں مکدی، یا بھرا بھرا دا دشمن بنیا بیٹھا، برکت کوئی نہیں، بڑا مال آوندا ہے جی۔ ہن کسے پیر کو ٹر جائیے، کسے تویز تے نہیں پا چھڑے، کسے نے سانو کچھ کر تے نہیں چھڑیا، اور رب کعبہ دی قسم کچھ نہیں ہوندا۔ تسی اج تو ارادہ کر لو کہ سویرے گھر دا کوئی جی بھی نماز ویلے ستا نہیں ہوے گا، برکتاں آپ ہی آ جان گی، لڑائیاں آپ ہی مک جان گیاں، رولے آپ ہی مک جان گے، تویز دی لوڑ ہی نہیں پینی، تویز لے آن دی بزرگوں لوڑ ہی نہیں پینی بھی تویز لے آئیے تے لڑائی مک جائے، ایک گھر دے اندر برکت آ جائے، پیسہ آ جائے۔ ہاں ساڈا تویز دھاگے دا کام ہے، تسی آکھو کہ شاہ جی اپنا کام بھی ختم پہ کر دیو، نہیں، جتھے تویز دی لوڑ ہے اوتھے لو نا، ایتھے تویز نہیں چاہیے کہ لڑائیاں نہیں پیا مکدیاں، جدوں نماز پڑھنی نہیں، قرآن پڑھنا نہیں تو پھر لڑائیاں ہی ہونیاں نے، مال اندر بے برکتی ہونی ہے، تے جدوں فجر دی ہوے اذان تے تہاڈی کھل جائے اکھ، ماواں بہناں بیٹیاں مسلے وچھان، تسی مسیتے جاؤ، جا کے نماز پڑھو، گھر آو تے بیٹیاں بہناں بیویاں ماواں کو قرآن پڑھ دیاں ہون، تے رب دی قسم ہے جویں جویں ماواں بہناں بیٹیاں گھر اندر قرآن پڑھ دیاں نے، اللہ رحمتاں نشاور کردا ہے، اللہ برکتاں نشاور کردا ہے۔ لو اج دا ایک پیغام پلے بن لو، مینوں فون تے دسیا جے ضرور کہ گھراں دے حالات بدلے نے کہ نہیں، ایک ہی گل بہت نہیں دے کے جاندا، او کو ایک درویش بندہ سی نا بکریاں چران والا، او جمعہ پڑھن واسطے ٹر گیا، اونے عالم دین کو ایک مسئلہ سنیا کہ جدوں بھی تسی پیشاب کردے ہو نا تے چھٹاں تواڈے جسم تے نہیں پینیاں چاہیدیاں، تھلے کو مٹی یا ریت رکھ لینی چاہیدی، ہن تے بھئی جدید دور ہے نا، انہاں وقتاں وچ لیٹریناں کتھوں سن، اونے بکریاں چران والے نا ریت دی مٹھ جڑی ہے نا او جیب وچ پا لی، تسی بہتر جان دیو کیونکہ وڈیرے ہو نا، تسی اس مسئلے نوں بہتا جان دیو، کیونکہ ایک مثال اور بڑی اور اے اچھی مثال بنی ہے، اور یہ صرف بنی نہیں، بندے نے اس تے پورا عمل کیتا ہے، انہیں ریت دی مٹھ پا لی جیب وچ، جدوں پیشاب آنا انہیں ریت تھلے رکھنی، پیشاب کر لینا، جدوں اگلا جمعہ آیا نا تو بندہ انہاں دا چل بے لیے جمعہ پڑھ کے آئیے، ہو سکیا یہ پچھلا مسئلہ تے پکیا نہیں، اگوں نواں سنن ٹر پاواں، اجے پچھلا تے پکیا نہیں تے اگوں نواں سنن ٹر پاواں، جدوں اے پک جائے گا نا او تو جمعہ پڑھ کے نواں مسئلہ بھی سن لاں گا، تے میری بھی گزارش ہے یہ آ جڑا مسئلہ تانوں سنا چھڑیا ہے نا کہ سویرے سونا نہیں نماز پڑھنی ہے، اور مینوں دسیا جے ضرور، الحمدللہ میرا ایک چیلنج ہے، جڑے آندے نے گھراں وچ لڑائیاں نہیں مکدیاں، پیسہ بڑا لیاونے آ، برکت کوئی نہیں، پیسہ آوندا نہیں، گھر بے سوادی رہندی ہے، بے چینی رہندی، گھر اندر سکون ہی کوئی نہیں، لوگ گھر دے سارے جی اج تو ہی سویر دی نماز پڑھ کے قرآن پڑھنا ہے، رنگ آپ ویکھ لئی تے مینوں بھی دسیا جے ضرور شاہ جی دا نسخہ دے گا سو کامیاب ہویا یا ناکام ہویا ہے، اللہ تعالیٰ سانو سارے نوں اس تے عمل دی توفیق عطا فرمائے۔